بکر صدیق رضی اللہ عنہ فرماتے ہیں او کائنات دے لوگوں جے آگ بڑھدی پئی ہوے نا آگ بڑھدی پئی ہوے نا تے بندہ اگ تے پانی سٹ دے وے تے اگ مک جاندی ہے فرماتے نے بندے کول گناہاں دیاں پنڈاں بھریاں پیاں کھوون تے بندہ کملی والے تے درود پڑھن لگ جائے رب سارے گناہ معاف کر چھڑدا ہے سارے گناہ معاف ہو جاندے نے پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ اکبر اللہ جامع ترمذی لگا وا پڑھن سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی فرماتے ہیں کائنات دے لوگوں جدوں کو بندہ دعا کردا ہے نا تے دعا تے نبی پاک دی ذات پاک تے درود نہیں پڑھدا اور دعا آسمان ول جاندی ہے پہلے آسمان تے پہنچ دی تے دروازے بند کر دتے جاندے نے عرش پری تو پیغام آندا ہے جتنی دیر تک اس دعا وچ درود نہیں ہوئے گا قبول کرنا تے دور دی گل ہے میں رب آسمان دا دروازہ بھی نہیں کھولاں گا درود دی ادا چیزیں پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل بخیل بندہ جڑا درود نہیں پڑھدا اللہم صلی علی محمد کنجوس بندہ جڑا میرے نبی دی ذات پاک ہوئے ہوتے درود نہیں دے پڑھ رہے ہو شرماندے کیوں جے ڈرتے کیوں جے گھبراندے کیوں جے وہ جڑا راتاں نوں روے تے میرے تیری خاطر وہ جڑا پتھر کھاوے تے میری تیری خاطر جڑا آنسو بہاوے تے میری تیری خاطر جڑا بھوکاں کٹے تے میری تیری خاطر جڑا دکھ برداشت کرے سونا تے میری تیری خاطر اس سونے نے ساڈے کولوں کی منگیا ہے کچھ نہیں منگیا تے جے سانو درود دا ہدیہ دینا پے جاوے تے پھر شرم کا دیے اللہ